اللہ مدت گزریے سکدیاں نو جوگی سانگ بنان نو جی کردا اور کردہ تو اڈا بھی سارے آندہ انہیں پتہ لگ جائے گا کیدہ جی کردہ ذرا تڑپ جانا اللہ مدت گزریے سکدیاں نو جوگی سانگ بنان نو جی کردا تیرے گھر دے دوالے نس نس کے تیرے گھر دے دوالے نس نس کے ساڈا پھیریاں پان نو جی کردا اور کٹنے دے چکر بیت اللہ دے اور بیت اللہ دیاں پھیریاں پاؤنیاں جے کہ ایتھے ہی پھیرے کٹنے جے پاک پتن دے قصور دے اور بلے شاہ دے اہل حدیث دا دل لگ دے یا مکے لگ دے یا مدینے لگ دے اللہ مدت گزریے اور لوکاں دے پاکستان دے اندر بیت اللہ بھی بنا لے ہے روزہ بھی بنا لے ہے اہل حدیث آندے اسی پاکستان والے بیت اللہ نو من دے ہی نہیں اسی من دے ہی نہیں اسی تے آنے تیرے گھر دے دوالے نس نس کے ساڈا بھیڑیاں پان نو جی کردا اللہ تیرا گھر ویکھاں میرے سونے اللہ تیرا گھر ویکھاں تیرا گھر ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں او جتھے ایک نماز دی لکھ بن دی فیصلہ بادیا جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ لنگان نو جی کردا اللہ بڑے پاپ کما بیٹھا میں حج کر کے بڑے پاپ کما بیٹھا میں حج کر کے شرمندہ مندڑے چج کر کے اللہ تو 2017 جویں لے گیا میرا ویر ثانی لئی ظہیر یزدانی سی ڈی سینٹر الہ آباد والا میرا ویر میرے نال آیا ہے میرے ویر نے ہاتھ پکڑ کے میں بیت اللہ دا طواف کرایا نال میرے برادر مکرم حافظ محمد ہارون یاسر بغوی صاحب اللہ اسے میرے ویر دیاں بھی حفاظتہ فرما عرشاں والیا بڑا یاد آ رہے ہیں وہ منظر اتنا اکھاں دے وچ گھوم رہے ہیں وہ منظر بڑے پاپ کما بیٹھا میں حج کر کے شرمندہ ہاں مندڑے چج کر کے تے پلہ چک کے کعبے دے سینے تو نہیں بولے کہو سبحان اللہ اور پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا تے کل کی تھی تے کمال کر دیتی فرماندے کی نے دیکھا خیف منا نمرار دیکھا خیف منا نمرار نال مشار یعنی مزدلفہ پھرا کملے آوانگ میں تھا تے پھرا کملے آوانگ میں تھا تے کملا صدوان نو جی کردا